کیسا اوکھا نالے لمّا زوری کمی پنڈے باری ڈاڈے دا فرمان نہ مڑدا روگی جند بیچاری تباہ ضعیف اداسی جوڑا گٹ جمعیت سی دل جان رب محمد بخشا اس گڑی دی مشکل اس کم اندر بلی فراغ تیز تباہ ہوشیاری میرے کول نہ آیا ترائے عقل دتی پر یاری رکھ امید سخی دے دردی نال یقین اعتبارے شاہ حضوری گن وسیلہ جا جڑے اس سرکارے پیر سچے دی تربت اگے